الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعينه ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما
رب زدنی علما اللہم رب زدنا علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا چھوٹو سبحان اللہ بھول گئے ہو بھولیا کرو نا وہ تکا سٹار تے ٹریکٹر جیڑا نا زیادہ دیر نہیں چلدا چودھری صاحب دا ٹریکٹر سی نا تے جدوں کڈن تے محلے والے نوں کہن آیا تکا لاؤ ذرا وہ ایک دن تنگ آ گیا انہیں کہا چودھری صاحب یہاں ٹریکٹر بدل لو تہاڈی مہربانی ہے کہ انج نہیں کرنا ہے بھولنا نہیں تساں نبی پاک علیہ السلام دے اہل بیت دا ذکر ہے اور آپ دی سب تو چھوٹی اور لاڈلی بیٹی دا آج تذکرہ ہونا ہے سیدہ حضرت فاطمہ الزہرا سارے کہتے ہو رضی اللہ تعالی عنہا تے جی شروع تو ہی تسی ذرا پریشان بھو گے تے گزارا نہیں جی ہونا اس واسطے تساں چلانا ہے انشاءاللہ الرحمن جاگن دا ذوق دا شوق دا تساں ثبوت دینا اللہ تہاڈا بیٹھنا اپنے دربار وچ مقبول و منظور فرمائے میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر سارے نوکر بیٹھے نا اہل بیت ماشاءاللہ تو ثبوت دے آ جائے میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے نبی جی دے گھرانے دی میرے دل وچ محبت ہے نبی جی دے گھرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا رضی اللہ عنہ علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایماندار میں اہل بیت دا نوکر میں اہل بیت
بیت دانا کر صحابہ اہل بیتاں پر نچھاور جان کرتے تھے صحابہ اہل بیتاں پر نچھاور جان کرتے تھے تے اہل بیت بھی ہر ویلے تم انہاں دا بر دے سن انہاں وچکار رہندا سی صحابہ تے اہل بیت دے درمیان انہاں وچکار رہندا سی انہاں وچکار رہندا سی ہر ویلے موسم بہاراں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا فعال لما یرید اور علی کل شیء قدیر ہے لا تعداد بے شمار انگن بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے رہبر رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکات مقدس و متحرد ہوں صاحبوں ساتھیوں عزیز بزرگوں اور پردے اندر بیٹھ کے سننے والی روحانی اسلامی ماں اور بہنوں آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن قرآن و احادیث دی روشنی وچو نبی پاک علیہ السلام دی لخت جگر آپ دی سب تو چھوٹی اور لاڈلی بیٹی سیدہ حضرت فاطمہ تو زہرا سارے کہہ دیو رضی اللہ تعالی عنہا کا تذکرہ کرنا چاہنا دعا فرماؤ کہ اللہ تعالی حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اللہ ساڈیاں ماما اور بہناں نو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سیرت تے چلن دی عمل کرن دی توفیق عطا فرمائے آمینہ دلال جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بیٹی دے نال بڑا پیار اور بڑی محبت فرمایا کرتے سن. اور اس محبت دی مثال نہیں ملتی. میرے پیغمبر نے اپنیاں ساریاں بیٹیاں دے نال محبت کر کے پیار کر کے انہاں دی تربیت کر کے اور شادیاں کر کے یہ بات دسی ہے کہ اے بگڑے ہوئے معاشرے دے لوگوں بیٹیاں زحمت نہیں ہوندیاں، اللہ پاک دی رحمت ہوندیاں نے. آمینہ دے لال علیہ السلام جدوں بھی سفر تے جاندے کسے جنگ تے جایا کر دے تے سب تو آخر تے جان گیا اپنی پیاری بیٹی نال ملاقات کریا کر دے سن. جدوں میرے آقا سفر تو واپس آندے نا تو اللہ دے نبی سب تو پہلا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نال ملاقات کریا کرتے سن. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا جدو اللہ دے پیارے نبی نو یعنی اپنے بابا نو ملن جاندیاں تو اللہ دے نبی اٹھ کے آپ دا استقبال بھی کر دے اور آپ دا بوسا بھی لیں دے. اور جدو اللہ دے نبی علیہ السلام اپنی بیٹی دے گھر آندے تو بیٹی بھی آپ دا اٹھ کے استقبال کر دی اور آپ دا بوسا لیا کر دی. باپ بھی بڑیاں محبتاں کردا ہے، بیٹی بھی بڑیاں محبتاں کرتی ہے. آؤ توجہ فرمانا کہ میرے پیغمبر نو اپنی بیٹی نال محبت کنی ہے، پیار کنا ہے، الفت اور عقیدت کنی ہے. اللہ دے قرآن دے الفاظ تے پہلے ذرا غور فرمایا جے. خالق رب ارض و سما نے اپنے قرآن اندر بڑا پیارا اعلان فرمایا ہے. فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان نبوت چو اعلان فرما دیو. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجز اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ رب العزت نے اپنے پیغمبر دے اہل بیت دی عظمت نو مقام تے شان عظمت نو بیان فرمایا ہے. اپنے پیغمبر دے اہل بیت دے رفعت نو بیان فرمایا ہے. فرمایا اے میرے پیارے پیغمبر علیہم الصلاۃ والسلام انہاں لوکاں نو اعلان کر کے تے دس دیو میں ارادہ کر لیا کہ تیرے اہل بیت دے دلانو پاک کر دیاں، ہر قسم دے غلطی تو ہر قسم دے گناہ تو میں پاک کر دیاں. تے جی میں پاک کرم دا حق ہے نا وایو طہرکم تطہیرا. فرمایا میں ہر غلطی ہر گناہ نو دور کرم دا ارادہ کر لے آئے. تے جمیں صحیح معنی دی اندر انہاں دے دلانو پاک کرم دا حق وے میں پاک کرم دا ارادہ کر لے
لیا ہے۔ اور گجرانوالا کلر بادی دے باسیوں ذرا آپ دے اہل بیت دی عظمت تے غور کریا جے کہ ہر شخص نو اللہ تعالیٰ نے آکھیا ہے گناہ دے قریب نہیں جانا، کوئی ادنے پھر بھی، کوئی آلہ پھر بھی، کوئی امیر پھر بھی، کوئی غریب پھر بھی، کوئی شاہ خدائے کسی جماعت نہ تعلق ہے، کسی قوم دے نال تعلق ہے، کسی مذہب دے نال تعلق ہے۔ اللہ نے ہر ایک نو آکھیا ہے کہ لوگوں برائی دے تساں قریب نہیں جانا، لیکن میں قربان جاواں جدو واری میرے پیغمبر دے گھر والیاں دی آئی ہے، واری میرے پیغمبر دیاں بیٹیاں دی آئی ہے، واری میرے نبی دے اہل بیت دی آئی ہے، رب نے انداز بدل لیا ہے، اللہ نے طریقہ کار بدل لیا ہے۔ یہ تھی آکھیا برائی دے قریب نہیں جانا، ادھر آکھیا برائی نو تسا نبی دے اہل بیت دے قریب نہیں جانا، ادھر آکھیا لوگوں تسا قریب نہیں جانا برائی دے، ادھر آکھیا برائی ہے تو میرے نبی دے اہل بیت دے قریب نہیں جانا۔ یہ مطلب جے وایو تہیرا کون تتہیرا فرمایا اے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اساں تواڈے اہل بیت نو ہر قسم دی برائی تو پاک کرن دا ارادہ کر لیا ہے۔ آپ دیاں 4 بیٹیاں اور 3 بیٹے میرے رب نے آپ نو عطا فرمائے نے، انہاں وچوں بیٹے اللہ پاک نے پہلا بچپن اندر ہی اپنے کول بلا لے تے رہ گئیاں 4 بیٹیاں، سیدہ حضرت زینب رضی اللہ تعالی عنہا، حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، حضرت سیدہ رقیہ، سب پڑھ دے جاؤ نا، رضی اللہ تعالی عنہا، حضرت ام کلثوم رقیہ اور حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ۔ اللہ پاک نے 4 بیٹیاں آپ نو عطا فرمائیاں نے، میرے نبی اینا 4 نال بڑا پیار کر دینے، لیکن گجرانوالا دے باسیوں یار پتا دے جیڑی اولاد چھوٹی ہوئے او دے نال انسان نو دلی لگاؤ ہوندہ ہے، او دے نال انسان بڑیاں محبتاں کر دائے۔ میرے نبی اپنی بیٹی نال بڑا پیار کر دے، اور خصوصی طور تے بچپن اندر ہی سیدہ اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا ایتے جدائیاں دے کے چلیاں گئیاں، دوجیاں بیٹیاں نے بڑیاں محبتاں مادیاں لیاں، پر میرے اور تواڈے پاک پیغمبر علیہ السلام دی پیاری بیٹی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بچپن چینا ماں ساتھ چھڑ کے تے چلی گئی ہے۔ اور میرے نبی ڈیوٹیاں ود گئیاں نے، آقا اپنی بیٹی دیاں تربیتاں کر دینے، اٹھ دیاں بیندیاں میرے پیغمبر اپنی بیٹی نو اللہ دا ذکر کرنا سکھان دینے۔ سادے بچے تے موبائلاں دی جان نہیں نہ چھڑ دے، یہ دروے خلا میرے پیغمبر نے تربیتاں فرمائیاں نے، آقا اٹھ دیاں بیندیاں اپنی بیٹی نو اللہ دا ذکر سکھا رہے نے۔ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ میرے نبی اپنی بیٹی دیاں تربیت آتا دینی تربیت آمینہ دلال فرما رہے ہیں کہ دنیاوی تربیت سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دی والدہ جناب فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ انہ دے حوالے جنالے ام ہانی رضی اللہ تعالی عنہ انہ دے حوالے میرے پیغمبر نے کیتا ہے۔ آقا فرماندے نے میری بیٹی
بیٹی دی دنیاوی تربیت تساں کرنی ہے، گھر دے کام کاج کھانا پکانا تے دیگر ضروریات زندگی ہے، فرمایا تساں میری بیٹی نو سکھانا ہے۔ باپ تے بیٹی دیاں بڑیاں محبتاں نے ایک دن نا سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ انج دوڑ دے سیدہ فاطمہ دے کول میں محبت دسن لگا ایک بیٹی دی اپنے باپ نال کس قدر محبت ہے، کس قدر پیار ہے، اے تے روز دا ہی معمول ہے۔ کدی کوئی میرے پیغمبر نو پتھر مار دے، کدی کوئی میرے پیغمبر نو پتھر مار دے، گھر دے اندر بیٹیاں نالے اپنے بابا دا خون صاف کر دیاں نے تے نالے بیٹیاں فرمایا کر دیاں ابا جی تسی ساڈے نال گل کر لیا کرو، سانو تبلیغ کر لیا کرو، تسی اینا دا فائدہ ہی سوچ دیو تے پھر بھی تواڈے نال اے تے انج دا سلوک کر دینے تے تسی ساڈے نال ہی محبت کر لو، سانو ہی تسی رب دا دین دس لو، اسی تواڈی گل من لیا کرانگیاں کہ میرے آقا فرمایا کر دے اے میری او بیٹیو مینوں رب نے ساری کائنات دی طرف نبی بنا کے بھیجے ہے، میں کوئی خالی تواڈا ہی نبی بن کے تے نہیں نہ آیا، میں تے انہاں نو اعلان کردا رہواں گا، میں تے انہاں نو تبلیغ کردا رہواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت سیدنا عبداللہ بن مسعود سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، یہ سارا منظر ویکھ رہے نے جدو میرے نبی بیت اللہ نماز پہ پڑھ دے نے تے مکے دے کافر اے بے ایمان دور بیٹھے نے، ابو جہل عتبہ شیبہ تے دیگر آندے نے اج کون جیڑا فلاں قبیلے دے اندر حلال ہون والے اونٹ دی اجری لے آئے تے محمد سجدے جائے صلی اللہ علیہ وسلم تے انہاں دی کمر تے رکھ دیو، اللہ اللہ اللہ۔ میرے بھائی میرے برادر انہاں نہ ہر موڑ تے میرے پیغمبر دے نال دشمنیاں کیتیاں، اے بے ایمان گئے اجری چک کے لے کے تے آ گئے تے میرے نبی سجدے گئے نے، انہاں ظالماں نے اجری چک کے نا بھاری اجری ہوندی ہے میرے پیغمبر دے انج کمر مبارک تے اجری رکھ دیتی ہے، آقا سجدے وچ نے تے میرے آقا پڑھ دے نے سبحان ربی الاعلی۔ حضرت سیدنا عبداللہ بن مسعود قد چھوٹا جیا رضی اللہ تعالی عنہ، انہاں دا قد چھوٹا ہے، پتلیاں پتلیاں انہاں دیاں لتاں نے، انی طاقت نہیں ہے جس کے اندر کہ آپ علیہ السلام دے کمر تو اجری ہٹا سکن، کمزور نے، انج دوڑ دے گئے، دیکھیا سیدہ آپ دی لخت جگر گلی دی اندر بچیاں دے نال کھیڈ رہیاں نے تے فرمایا فاطمہ جلدی کر اج مکے والے نے تیرے بابا دے نال آ سلوک کیتا ناروا، سب کچھ چھڈیا بیٹی نے تے دوڑ دیا اپنے بابا دی طرف آ گئیاں، سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے نال مل گئے، سیدہ نے اوجری لائی ہے تے اوجری لا کے نا انج کر کے آسمان وال ہاتھ چوک لے تے فرماندیاں نے اللہم قتلہم بددا، بیٹیاں دی زبان وچوں نکلے الفاظ رب کعبہ دی قسم دے لوگو اے تے رب دا عرش لا کے رکھ دیا کر دے نے، انہاں بیٹیاں نال کدی برا سلوک نہ کری، نہیں تے یاد رکھ لے رب ذوالجلال دی جہنم انتظار پہ کر دیے، انج بیٹی نے ہاتھ چک کے تے بد دعا کر دیتی، اللہ انہاں ظالماں دا بیڑا غرق کر دے۔ ایتھے بعد خطیب آندے نے نبی پاک نے ہاتھ تھلے کر چھڑے، نا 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 ایتھے تے میرے نبی نو دکھ دیتا ہے، الرحیق المختوم اندر لکھے ہے میرے نبی نے انہاں ظالماں دا نام لے لے کے انہاں دے خلاف بد دعا فرمائی ہے تے سارے دے سارے بدر دے میدان اندر، بدر دے کومے دی اندر کتے دی موت مرے پئے نے۔ اللہ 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 عرض کر رہا ماں بیٹیاں دے دل وچ باپ دا بڑا درد ہویا کردا ہے، ادھر بیٹی بھی اپنے باپ نال بڑی
محبت کر دیے تے باپ بھی اپنی بیٹی نال بڑا پیار کردا ہے اللہ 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 میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرمایا کرتے سن فاطمہ تو بضعۃ منی فمن اغضبها اغضبنی میرے نبی فرمایا کرتے سن لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے یقیناً ہر بیٹی اپنے باپ دے جگر دا ٹکڑا ہویا کر دیے جے باپ سمجھے دے میرے آقا فرماندے نے اے کائنات والیو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جنہیں اینو غضبناک کیتا ہے جنہیں اینو غصہ دلایا انہیں میں محمد نو غصہ دلایا صلی اللہ علیہ وآلہ وسلم تے میں تے پھر تہاڈا ذوق تازہ کردا جاواں محبت دے نال میں تے کہا کرنا وا لختے جگر نبی دے سردار فاطمہ لختے جگر نبی دے سردار فاطمہ حدیث سن لو تے پھر ان اشعار دے سنن دا مزہ آئے گا حضرت سیدہ امی عائشہ سب کہتے ہو رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے ایک دن جناب دے سیدہ فاطمہ انج چل دیا میرے پیغمبر دے کول آئیاں تے اللہ دے نبی اپنی بیٹی دے نال انج کان دے وچ سرگوشی پہ کر دینے تے آپ فرماندیاں نے میں ویکھیا انج فاطمہ رضی اللہ تعالی عنہا دے چہرے دا رنگ تبدیل ہو رہا تے اکھاں دے وچوں آنسو بہ رہے تے پھر میرے پیغمبر نے کان اندر سرگوشی فرمائیے تے حضرت پاک پیغمبر علیہ السلام نے جب دوبارہ گل کیتی ہے فوراً جناب سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا آپ دے چہرے تے خوشی دے آثار نمودار ہو گئے آپ فرماندیاں نے حضرت اماں جی کہندیاں نے ایک وقت دی اندر فوراً غم تے خوشی پہلی دفعہ میں سیدہ فاطمہ دے چہرے تے ویکھیے فرماندے نے میں پوچھیا آپ فرماندیاں نے میں پوچھیا اے پیاری بیٹی فاطمہ نبی پاک نے تیرے نال کیڑی سرگوشی کیتی ہے تے آپ فرماندیاں نے اماں جان میں اللہ دے نبی دے راز نو فاش نہیں کرنا چاہندی تے جدوں میرے آقا دنیا تو رخصت فرما گئے تے جناب سیدہ فاطمہ کو دوبارہ پوچھیا رضی اللہ تعالی عنہا تے آپ فرماندیاں نے اے اماں جان پہلی سرگوشی دے ویلے میرے بابا نے آکھیا سی اے بیٹی فاطمہ میں دنیا تو جان والا تے سب تو پہلا میرے اہل بیت وچوں ہون ان تو بعد تو میرے نال ملاقات کریں گی تے میں آپ دی خبر سن کے وفات دی تے اکھاں دے وچ آنسو آ گئے تے پھر میرے نبی نے دوجی واری فرمایا فاطمہ کیا تو راضی نہیں رب ذوالجلال نے تینوں جنتی عورتاں دی سردار بنا چھڈیا ہے لختے جگر نبی دے سردار فاطمہ لختے جگر نبی دے سردار فاطمہ جنتی ہے عورتاں دے جنتی ہے عورتاں دے سالار فاطمہ لختے جگر نبی دے سردار فاطمہ شانہ عطایا رب نے زہرا بطول نو شانہ عطایا رب نے زہرا بطول نو حسنین دی ہے امی غم خار فاطمہ
لختے جگر نبی دے سردار فاطمہ عابد تے زاہد علی دی عابدہ تے زاہدہ عابد تے زاہد علی دے عابدہ زاہدہ میرے علی دے گردہ سنگار فاطمہ لختے جگر نبی دے سردار فاطمہ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے لوگوں فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا چین ہے جیڑا اے دے نال غضب رکھ دے جیڑا اے دے نال دشمنی رکھ دے او میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال دشمنی رکھ دے میں قربان جاواں تربیتہ میرے پیغمبر نے فرمایا نے ایک دن اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی نو اپنے سامنے کھڑا کیتا ہے تے آقا فرماندے نے اے میری بیٹی اے نہ سمجھ کہ میرا باپ امام الانبیاء ہے اے نہ سمجھی کہ میرا باپ سید الانبیاء ہے اے نہ سمجھی کہ میرا باپ خطیب الانبیاء ہے تے مینوں عمل کرن دی لوڑ کوئی نہیں ہے عمل کرن دی ضرورت کوئی نہیں نانا بیٹی ہے اگر رب دے کولو جنت لینا چاہنی ہے اگر تو بھی جنتی بننا چاہنی ہے ایتھے میرے پیغمبر اپنی بیٹی دی تربیت پہ کر دے میں فرمایا بیٹا تینوں بھی عمل کرنے پین گے تینوں بھی عمل کرنے پین گے عملاں دی بڑی لوڑ ہے اللہ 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 میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علیہ السلام دی پیاری بیٹی ہے اللہ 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 میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دیگر ازواج مطہرات دے انہاں دے کام بھی کریا کر دیا نے میرے پاک پیغمبر دی بیٹی اپنی انہاں ماما دے کام کاج کریا کر دے کسی دے گھر جا کے چاروں مار دیندے ایتھے تے لوگ آندے نا ساڈیاں متریاں ماما ستیلیاں ماما سی کیویں انہاں نال چنگا سلوک کریے اور سیکھنا جے ماؤں تے بہنوں سکھ لو اللہ دی قسم اگر خدمتاں سیکھنیاں دے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کولو سکھ لو کدی بھی دل دے اندر گل نہیں آئی کہ میں جنتی عورتاں دی سردار ہاں میں آخری پیغمبر امام الانبیاء دی بیٹیاں تے کدی بھی کسی قسم دا نخرا نہیں کیتا آپ اپنیاں انہاں ماما دا کام کر دیا اور میں تے پڑھ رہا سا اپنیاں ماما دے سیدہ فاطمہ پیر بھی دبایا کر دیا رضی اللہ تعالی عنہ کدی گھر دی اندر جھاڑو مار دیندیاں کدی برتن صاف کر دیا انہاں دی خدمت کریا کر دیا سن اللہ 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 میرے بھائی میرے برادر گلاں تے ہور بھی بڑیاں نے پر آؤ میں چند گلاں تواڈے نال کرنا چاہنا وا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بیٹی فاطمہ جوان ہو گئیاں نے شادی دے قابل ہو گئیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول رشتے آ رہے نے بڑے بڑے مالداراں دے رشتے آ رہے بڑے بڑے جگیرداراں دے رشتے آ رہے بڑے بڑے دولتاں والیاں دے بھی رشتے آ رہے پر میرے نبی نے کدی بھی کسی نو حامی بھری نہیں ہے میرے آقا خاموشی اختیار کر دے ایک دن سیدنا ابو بکر صدیق سارے کہہ دیو رضی اللہ تعالی عنہ تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی
تعالی عنہ رضی اللہ تعالی عنہ چل دے سیدنا علی دے کول گئے رضی اللہ تعالی عنہ تے آ فرماندے نے علی دوویں یار نا کٹھے ہو کے تیسرے یار دے کول گئے تے فرمایا اے پیارے علی رضی اللہ تعالی عنہ یار سانو انج لگدا ہے جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام تیرے نال اپنی بیٹی دا رشتہ کرنا چاہندے نے تیرے نال اپنی بیٹی دی شادی کرنا چاہندے نے اے پیارے علی انج کم کرو نا جا کے نبی پاک علیہ السلام دے کولو سیدہ فاطمہ سب کہہ دیو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہا دا رشتہ جا کے منگ لو تے آ فرماندے نے اے پیارے ابو بکر اے پیارے عمر میں کیویں رشتہ جا کے منگا میرے کول تے مال ہی کوئی نہیں میرے کول تے دولت ہی کوئی نہیں میں کیویں نبی پاک دی لاڈلی بیٹی دا رشتہ طلب کراں تے یار آندے نے علی جے اوتھے دولت زر منظوری اوتھے دولتاں منظور ہوندیاں تے بڑے بڑے رشتے میرے پیغمبر دے کول گئے علی تو سمجھیا ہی نہیں اجے تک اوتھے دولتاں دی منظوری اوتھے دولتاں دی منظوری نہیں او گجرانوالا دے باسیو جتھے اپنی بیٹی دے رشتے واسطے تلاش کر دیو بے جناب لڑکا بزنس مین ہونا چاہیے اے دا بینک بیلنس ہونا چاہیے سرکاری نوکری ہونی چاہیے گڈی ہونی چاہیے جی فلاں سہولت ہونی چاہیے یہ ساریاں گلاں اپنی جگہ تے نے کم از کم اے بھی ویکھیا کرو کہ جس بیٹی واسطے جس بیٹے دا انتخاب کر رہے ہو جس جماعت دا انتخاب کر رہے ہو دین والا بھی ہوئے تے رب سامنے سجدے کرن والا بھی ہوئے رب سامنے سجدے کرن والا ہوئے سپیکر کدی ہو ایکو چل جاندی ہے تے کدی بند ہو جاندی ہے یہ ذرا خیال کریا جائے اگلے جمعے بڑا تنگ کرتا ہے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے تے جے انجی رہے پھر تے بڑا ودیا ماشاءاللہ اللہ دعا کرو انہوں انجی چلا چھڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو دولتاں دی منظوری کوئی نہیں ہے تے سیدنا حضرت علی سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ انج چل دے میرے نبی دے کول چلے گئے تے جا کے رشتہ منگ لیا میں قربان جاواں تے میرے آقا نے نا آقا فرمانے نے علی جاؤ جا کے نکاح دی تیاری کر لو تے میرے آقا ایتھوں اٹھے تے اپنی بیٹی دے کول آ گئے تے آ فرما اے میری پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا بیٹا میں تیرا رشتہ کر آیا ماں تے علی دے نال میں تیرا رشتہ کیتا ہے رضی اللہ تعالی عنہ تے آپ نے ایک گل کیتی ہے میرے پیغمبر فرماندے نے اے پیاری بیٹی علی کول دولتاں کوئی نہیں ہے علی دے کول دنیا دا مال کوئی نہیں ہے تے میں تیرے واسطے مال پسند نہیں کیتا میں تیرے واسطے دولتہ پسند نہیں کیتیا پر پیاری بیٹی رب کعبہ دی قسم میرے خاندان اندر علی تو ود کے تیرے واسطے عظمت والا رشتہ ہے ہی کوئی نہیں ہے میں سب تو زیادہ شان والے عظمت والے اپنے خاندان وچوں پیارے علی دا تیرے واسطے انتخاب کر لے آئے بیٹی دس نہ تینوں منظور ہے اللہ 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 تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ خاموش رہیا تے کمباری بیٹی دی خاموشی اندر آقا نے ہاں آکھے ہے اپنے قانون بنا دیتا ہے کہ اگر بیٹی خاموش بھی رہے اے دی ہاں ہے اللہ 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 حضرات آؤں حضرات توجہ فرما لو آمینہ دلال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے راہ پر رہنما جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نکاح دی تیاری پہ کر دینے. آپ فرماندے نے علی نکاح دی تیاری کر لو. اللہ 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 کچھ سامان میرے پیغمبر نے فرمایا اے پیارے علی تیار کر لو. حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ دے کول ایک زرہ ہے جنوں پا کے جنگ کر دے, جنوں پا کے دشمن دے نال لڑ دے نے. اے زرہ لے کے مختلف تاجران دے کول گئے نے تے تاجر ریٹ لا رہے نے. اے کوئی زرہ لے کے میرے پیارے عثمان سارے کہہ دے رضی اللہ تعالی عنہ دے کول گئے تے سب تو زیادہ درم لگائے نے تے پیارے عثمان نے لگائے نے رضی اللہ تعالی عنہ. آپ نے درم دے دیتے زرہ خرید لئیے تے آپ پوچھ دینے پیارے علی کیڑیاں لوڑاں پہ گئیاں تسی زرہ اپنی بیچن آئے ہو. تے آپ فرمان دینے انج انج نبی پاک علیہ السلام دی بیٹی دے نال میری شادی طے ہو گئی ہے, نکاح ہے تے او دی ضروریات پورے کرن واسطے میں اپنی زرہ بیچی ہے. فرمان دینے میں آگاں ٹر پیا تے تھوڑی دور گیا وا تے پیارے عثمان آواز مار دینے. فرمان دینے میرے دل وچ خیال آیا کتے عثمان سوچیا نہ ہوئے میں زرہ مہنگی خرید لئیے کتے سودا واپس ہی نہ کر دین. آندے نے میں ڈردا ڈردا واپس گیا تے میرے عثمان محبتان دی اخیر کر دیتی ہے. آپ فرمان دینے علی اے زرہ میں خرید لئیے تساں پیسے لے لینے انہاں پیسے نال شادی کر لو تے اے زرہ عثمان دی طرف تحفہ رکھ, عثمان دی طرف زرہ تحفہ رکھ لو. اے تے محبت صحابہ دی تے اہل بیت دی آپس دی اندر نہ کریا کر. اے محبت انہاں لوکاں دی آپس اندر دعا کر اللہ سانو بھی انہاں محبتاں دے نال چلن دی توفیق عطا فرما دے. آپ فرماندے نے علی زرہ پا کے تسی لڑو گے تے اے ثواب اللہ تعالی عثمان نو بھی عطا کر دے گا. اللہ اللہ اللہ. مختصر گل میرے بھائی میرے برادر شادی دیا تیاریاں ہو رہی نے. میں قربان جاما میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے ام سلمہ سب کہہ دے رضی اللہ تعالی عنہ جاؤ میری بیٹی نو تیار کر دیو اج علی دے نال نکاح ہے. اللہ اللہ بیٹی نو تیار کر رہی نے ماواں تے جناب سیدہ ام سلمہ ایک گل کر دیا نے فرما دیا نے فاطمہ اسی تیرے نال پیار تے بڑا کیتا ہے, اسی تیرے نال محبت تے بڑی کرنی آواں, اسی تیرے نال الفت تے بڑی کرنی آواں, پر کاش فاطمہ اج تیری امی سیدہ خدیجہ زندہ ہوندی رضی اللہ تعالی عنہا اج تینو اپنے ہتھاں دے نال اپنے ہتھاں نال تینو تیار کر دی ہے. تے پتہ جے کلر بادی والے ہو جدو خوشیاں دا موقع ہوئے تے وچھڑے باپ وچھڑی ماں بھی یاد آ جایا کر دی ہے, وچھڑے بھائی بھی یاد آ جایا کر دے نے. انہاں خوشیاں غمیاں دے موقع تے کدو اپنے بھول دے نے کدو اپنے ادیا یادہ دل وچوں نکل دیا نے. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا رون لگ پیاں اکھاں دے وچوں آنسو بہ رہے نے تے کسے نے میرے نبی نو دسیا آقا آئے نے تے میرے آقا ویکھیا بیٹی روندی ہے پئی انج سر تے دستے شفقت رکھیا جگاں دے پیر نے رحمت للعالمین نے امام الانبیاء نے خطیب الانبیاء
نے اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھے ہے آپ فرماندے نے فاطمہ میں تیرے نال امی والا پیار بھی کیتا ہے میں تیرے نال ابو والیاں محبتاں بھی کیتیاں نے پر سونیے اے تے فیصلے میرے رب دے نے بیٹا اے تے اللہ دے فیصلے نے رب نے تیری والدہ نو اپنے کول بلا لیا ہے میرے نبی صبر تسلی دے رہے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا پر لوگو پتا جے ماما دی یاد تے پھر آ جایا کر دیئے میں تے محبت دے نال پھر چند جملے تواڈے سامنے پیش کرنا چاہنا تواڈے ذوق نو تازہ کرنا چاہنا میں تے کہا کرنا ماما ورگا جگ تے کوئی نہیں ہو رمیاں نہیں تے پوچھ او نانو جھڑے ماوا بیٹھے ٹور میاں دعا فرماؤ جنہ جنہ دیا ماما تر گئیاں اللہ انہ دیا ماما دی قبر جنت باغا دے وچوں باغ بنا دے رہے ماما ورگا جگتے کوئی نہیں ہو رمیاں نہیں تے پوچھ او نانو جیڑے ماما بیٹھے ٹور میاں ماں مرے دے پتر کلے ہو جاندے کہیں ویکھے رو رو جلے ہو جاندے ہے خوش قسمت ماما جس دے کول میاں نہیں تے پوچھ او نانو جڑے ماما بیٹھے ڈور میاں یاداں آؤندیاں ماں دے ہتھوں کھان پین دیاں ماما باج کوئی نہیں لذتا جین دیاں کسے بھی شادی پاوے کوئی نہ چھوڑ میاں نہیں تے پوچھ او نانو جیڑے ماوا بیٹھے ٹور میاں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت علی دا نکاح پڑھایا ہے رخصتی دا ویلا آیا ہے کہ میرے پاک پیغمبر اپنی بیٹی دے کول آئے اب دیکھ لو ایک باپ اپنی بیٹی نو پیا وصیتاں کر رہا ہے آپ فرماندے نے بیٹا علی غریب ہے علی کول دنیا دا مال کوئی نہیں ہے تے ایویں علی دے کول فرمائشاں کر کے میرے بیٹے نو پریشان نہ کریے اپنے خامن نو پریشان نہ کریے میرے پیغمبر نے اپنی بیٹی نو ودیا کر دیتا ہے اپنی بیٹی نو توڑ دیتا ہے حضرات کیڑا کوئی دور بیٹی گئی ہے تے گھر دے قریب ہی جناب سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا گھر ہے ادھر بیٹی توڑی ہے تے باپ دے دل نو چین نہیں ہوندا باپ دے دل نو سکون نہیں ہے میرے پیغمبر فوراً اپنی بیٹی دے گھر چلے گئے جا کے اے دے نال ملاقات کی دیئے نے پھر واپس آئے تے وصیتاں میرے پیغمبر نے کی دیا نے جناب فاطمہ رضی اللہ تعالی عنہا اپنے خاوند دے گھر رہیاں نے صبر دے نال رہیاں نے اپنے خاوند دے گھر رہیاں نے تے صبر دے نال کدی گلا نہیں کیتا کدی کسے قسم دا شکوا نہیں کیتا اور کیوں گلا کرن جیڑا رب دے آسرے تے ہوئے کدی کہے دا گلا کردہ وہ کدی کسی دا گلا نہیں کردہ کہ میں تے پھر محبت دے نال پڑھیا کرنا وا اللہ ہی آسرا اچھی کہہ چڑھو جمعہ میں تے 1:30 بجے ختم کرنا سی تے جماعت دے ساتھی کہنے لگے ساتھیاں دی روٹین بنی ہے اجے کوئی 2-4 دن نہ کوئی 5-10-15 منٹ اتے جان دیو تے پھر بعد دے اندر روٹین سیٹ ہو جائے گی اس واسطے یہ نہ کہ آج مولوی صاحب نے وعدہ کیتا سی تے وعدہ پورا نہیں کیتا 1:30 بجے ختم کرن دا اے جماعت نے کیا جی نہیں کیا سی کہ جناب ذرا لمبا کرنا ذرا اللہ ہی آسرا او اچھی کہہ چھوڑو سبحان اللہ دوجے پاسے ہوندے تے ہور کام شروع ہو جانا ہی نال تو سبحان اللہ نہیں آندے اللہ ہی آسرا اللہ ہی آسرا ہے کل جہان دا
اللہ دے آشرے تے ماں حسین دی اللہ ہی آسرا نبی رہنما نبی رہنما کوئی آخیا نہیں میں جمعے جنا شروع کرے کام نہیں ٹھیک ہے اللہ تہاڈی محبت قبول فرمائے نبی رہنما نبی رہنما ہے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی اللہ ہی آسرا خدیجہ عائشہ رضوان اللہ علیہ مجمعین خدیجہ عائشہ حبیبہ ماریا خدیجہ عائشہ جویریہ ماریا خدیجہ عائشہ میمونہ ماریا انہاں دی آنکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا اللہ میرے پاک پیغمبر نے انجدیاں تربیتہ کی دیا نے کدی گلا نہیں کیتا کدی شکوا نہیں کیتا اللہ تے انداز کیے ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے صحابیاں دے وچ بیٹھے نے تے ادھروں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انج کر کے کپڑے دے اندر رومال دے اندر روٹی دے چند ٹکرے لپیٹے نے تے حضرت فاطمہ انج چل دیا میرے پیغمبر دے کول آیا آپ نو گھر بلایا گیا تے میرے نبی اپنی بیٹی دے کول بیٹھ گئے فرمایا پتر کنج آئیے سونیا اج روٹی میرا دل کردا سی میں اپنے باپ نال بیٹھ کے روٹی کھا لواں اپنے باپ نال بیٹھ کے کھانا کھا لواں تے میرے نبی سمجھ گئے انج کر کے رومال کھولیا تے روٹی دے چاند ٹکرے نے تے میرے آقا سمجھ گئے آقا فرماندے نے فاطمہ پتر کنے دنوں بعد اج روٹی کھان لگی ہے تے آپ فرماندیاں نے باپا اج 3 دن بعد روٹی دے اے ٹکرے ویکھنے نصیب ہوئے تے میں کیا چلو میں اپنے بابا نال جا کے تے کھاواں تے میرے آقا فرماندے نے بیٹا اج 4 دن بعد تیرے بابا نے روٹی ویکھی ہے اے دے وچ نہ رب دا گلا کیتا ہے تے نہ سیدہ نے اپنے خاوند دا گلا کیتا ہے بلکہ میرے نبی دی دعا ہے آپ فرمایا کر دے سن اللہ ایک ٹائم کھان نو لب جائے تاکہ کھا کے میں تیرا شکریہ ادا کراں ایک ٹائم نہ لبے تاکہ میں تیرے کولوں سوال کر سکا منگ سکا اور میرے نبی دے دولتاں نال پیار ہی نہیں کیتا اور کلر بادی دے باسیو رب دی قسم ہے اگر میرے نبی دعا کر دے تے اللہ رب العزت احد پہاڑ بھی سونے دا اپنے پیغمبر واسطے بنا سکدے میرے نبی نو رب نے بڑا بڑا مال دیتا ہے حتیٰ کہ میرے نبی نے پورے سال دا خرچہ اپنی بیویاں نو دیتا ہے میں قربان جاواں پر بیویاں بھی اونے سارا مال کو دن اللہ دی راہ دے وچ خرچ کر دیندے سن کیونکہ سید خاندان سیداں دی روایت ہے آپ بھکھے سو جاندے نے تے لوکاں نو رجا کے سواندے نے میں قربان جاواں حضرت علی دا گلا نہیں کیتا شکوا نہیں کیتا ایک دن میرے نبی اپنی بیٹی نو ملن واسطے گئے نے تے آپ فرماندے نے پتر خیر ہے اج علی نظر نہیں پہ آ رہے تے آپ فرماندیاں نے ابا جی علی میرے نال کسے وجہ تو ناراض ہو گئے نے تے ناراض ہو کے کرو چلے گئے تے میرے آقا نے اپنے صحابی نو بھیجیا جاؤ پتہ کر کے آؤ تے ویکھیا نا مسجد نبوی دے اندر حضرت علی آرام پہ کر دے نے انج چادر لئیے تے چادر تے مٹی لگی ہے تے میرے نبی گئے تے آقا فرماندے نے قم یا ابا ترا
میرے نبی نے جدو ابو تراب دا لفظ بولیا تے علی فرماندے نے رب کعبہ دی قسم ہے میری کنیت ابو الحسن بھی ہے اور بھی کنیتاں نے پر مینوں ابو تراب کنیت ایڈی چنگی لگی ہے نبی دی زبان وچوں لفظ ایڈے چنگے لگے نے کہ میں ساری زندگی ابو تراب کنیت اخوانا پسند کریا کرنا ایک دن نا آپ دی بیٹی گھر آ گئی تے آپ فرماندے نے علی اگر آپ فرماندے نے فاطمہ غصے وچ بھی لگنی خیر ہوے آپ فرماندیاں نے ابا جی میں نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ناراض ہو کے آ گئی ہوں اللہ اللہ ساڈیاں دھیاں بھی ناراض ہو کے آندیاں نے ساڈیاں بیٹیاں بھی ناراض ہو کے آندیاں اسی کی کرنے آ کوئی جوائی نو کٹ کر دے کسی نے لت توڑ چھڑی کسی نے باندھ اسی لے کے کھانے دھیے بہ جائی تھے میرے نبی نے آپ فرماندے نے فاطمہ ناراضگی دی وجہ بعد وچ پوچھاں گا جلدی دے نال کر چلی جا اگر اینا حالات اندر تینوں موت آ گئی تے محمد تیرا جنازہ بھی نہیں پڑے گا فاطمہ جلدی نال اپنے خاوند دے گھر چلی جا میرے نبی لے کے بیٹی نو گھر چھڈے تے اللہ دے نبی بڑے پریشان نے آقا دے چہرے دے رنگ جڑے نے بدل رہے نے بیٹی جو گھر آ گئی علی نو لبے باز آندے نے اس موقع تے پیارے علی مسجد وچ لیٹے تے آپ نے فرمایا قم یا ابا تراب اٹھایا گھر لے گئے تے وجہ پوچھیے ناراضگی دی تے فرمایا ابا جی علی ابو جال دی بیٹی نال نکاح کرنا چاہتے نے کہ میرے نبی فرماندے نے علی نکاح کرنے چ حرج کوئی نہیں میں تینوں منع نہیں پیا کردا پر گل سن لے رب دے دشمن دی بیٹی تے نبی دی بیٹی ایک گھر وچ جمع نہیں ہو سکدے علی ایک دا انتخاب کرنا پئے گا مشورہ کر لے صلاح کر لے تے آپ فرماندے نے سونیا اے تے مشورہ کادا میں نسبت اپنے نبی نالوں تے نہیں توڑ سکدا مینوں اے ہوئی منظور ہے کہ میرے نبی صلح کرا کے کروں باہر نکلے نے کہ میرے آقا دا چہرہ کھل کھلا اٹھے ہے تے صحابی آندے نے سونیا جدو بیٹی دے گھر گئے سو ادو تے بڑے پریشان سو کرو نکلے ہو تے بڑے راضی تے خوش طبع تے آپ فرماندے نے راضی کیوں نہ ہوا میں کائنات دے بہترین جوڑے دی صلح کرا کے پیاؤں نہ میں کائنات دے بہترین جوڑے دی صلح کرا کے آ رہے ہیں میرے بھائی کہن دا مقصد دے وے نہیں میری او بہنوں ماں کہن دا مقصد دے وے کسے در دے اندر رہندیاں ہمیشہ حالات ایک جیسے نہیں جے رہندے کدی اوکھا سوکھا ویلا آ جاندا ہے کدی رچ کے کھانا پیندا ہے تے کدی فاقے بھی کٹنے پیندے نے پر اپنے انہاں خامداں دا کدی گلا نہ کریا کر انہاں دا شکوا نہ کریا کر تے اسی طرح میرے بھائیو زندگی دے وچ رہندے ہاں بی بی اے نہیں ہے کہ بی بی جیڑی ہے کدی غلطی نہیں کر سکدی کیویں ہو سکدا ہے غلطیاں تے ہو ہی جاندیاں نے غلطیاں ہو جاندیاں نے تے غلطیاں نو ویکھ کے لڑائی کرنا عقل مندی نہیں ہے بلکہ خوبیاں یاد کر کے صلح رکھنا عقل مندی ہے اللہ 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 کیڑے حالات نہیں ویکھے ایک دن پیاری بیٹی میرے پاک پیغمبر دی پیاری بیٹی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو حضرت علی فرماندے نے اے پیاری بیٹی میرے پیغمبر دیے تے پیارے علی اپنی بیوی نو مخاطب کیتا ہے آپ فرماندے نے فاطمہ تو اپنے کندیاں تے مشکیزے چکنی ہے تو گھر وچ بیٹھ کے اے جڑی چکی چلانی ہے تے بڑیا محنتاں تے کاوشاں کرنی ہے تیرے ہتھاں تے بھی نشان پے گئے اج نبی پاک کول غلام تے لونڈیاں آئیاں نے فاطمہ جاؤ اپنے بابا کولو خدمت واسطے کوئی غلام لونڈی طلب کر لے آؤ میرے پاک پیغمبر دی بیٹی گئی ہے نبی تے گھر کوئی نہیں ہے میں قربان جاواں سیدہ فاطمہ دے کول حوصلہ نہیں پیا کہ اپنے باپ دے سامنے فرمائشاں رکھ سکے تے میرے
اور تواڈی اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا آپ نہ گل کر کے تے گھر واپس آ گئیاں. میرے آقا آئے, میرے پاک پیغمبر نو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا آپ نے ساری گل دسیے تے میرے نبی اٹھے تے سیدھا اپنی بیٹی دے گھر چلے گئے. اج دا کوئی حکمران ہوئے, اج دا معمولی کوئی کونسلر لگا ہوئے تے اپنی بیٹی نو اینا سامان دے کے ٹور رہا کہ دنیا دے اندر رہندیاں میری بیٹی نو کسے شے دی کمی نہ ہوئے. ادھر ویکھ لے جگاں دا پیر رب دا حبیب تے اپنی بیٹی لوکاں واسطے مال ونڈ چھڈے تے اپنی بیٹی واسطے میرے پیغمبر نے ہمیشہ وظیفے ونڈے نے. تے میرے نبی کر گئے جا کے اپنی بیٹی دے کول چار پائی تے بہ گئے تے آقا فرماندے نے اے بیٹی خیر سی تے مینوں پتہ لگا تو غلام تے لونڈی پہ طلب کرنی ہے. تے میرے آقا فرماندے نے بیٹا تیرے باپ دیا تیرے باپ دیا بڑیا میرے کندھیاں تے بڑا بوجھ اینا لوکاں دے اینا دی خیر خائی کرنا اینا لوکاں دے بڑا بوجھ. غریب بڑے مدینے دی اندر پتر بڑے غریب نے اینا دی دل جوئی کرنا میری ڈیوٹی ہے. پتر اپنے باپ تے گلا نہ کری, تیرا باپ تینو غلام تے لونڈی نہیں دے سکدا پر تیرا باپ تینو وظیفہ دستا ہے. جدو کب کر کر تھک جائے چار پائی تے آگے بڑھے لیٹن دا ارادہ تے سبحان اللہ 33 دفعہ پڑھ لیا کر, 33 دفعہ الحمدللہ پڑھ لیا کر, 34 دفعہ اللہ اکبر پڑھ لیا کر. پتر سارے وظیفے کرنا تیرا کام ہے, تیریاں تھکاوٹاں دور کرنا عرشاں والے رب دا کام ہے. میں قربان جاواں میرے پیغمبر نے اپنی بیٹی واسطے وظیفے رکھے تربیتاں او محبت دنیا نال نہ میرے پیغمبر نے کیتی ہے تے نہ علی نے کیتی ہے نہ فاطمہ نے کیتی رضی اللہ تعالی عنہ. ایک دن میرے نبی آئے نے رات دا ویلا ویکھیا حضرت علی تے بیٹی ستے نے تے میرے نبی دوواں نو اٹھایا. آقا فرماندے نے سو کی رات کٹ چھڑنی دے, اٹھ کے مصلے تے کھلو جاؤ. تے میرے آقا کہہ کے تے نماز پڑھن تر گئے, لیکن میرے آقا نماز پڑھ رہے نے تے آقا نو ہل جل نظر نہیں آئی. تے پھر میرے آقا فارغ ہوئے نماز ہو تے آقا آ کے اپنی بیٹی نو بھی اٹھایا تے دماد نو بھی اٹھایا تے تربیتاں کیتیاں نے. اٹھ کے رب سامنے سجدے کر لو, اللہ دے کولو مانگ لو, رب دے در کھول دے جے رات نو تے سارے ہی کھول جاندے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آقا نے اپنے اہل بیت اپنی بیویاں اپنی بیٹیاں اپنے نواسیاں دی تربیت فرمائی ہے. تے میرے بھائی ساڈے واسطے سبق زندگی صبر دے نال گزار. جے اوکھا ویلا آ جائے نماز پڑھ کے ذکر کر کے صبر دی امید کریا کر, کیونکہ رب دا قرآن آمدہ ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. گلاں تے ہور بھی بڑیاں نے میرے بھائی میرے برادر, لیکن اے گل یاد رکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی ہر حال اندر صبر کر کے وکھایا, اپنی امی دی وفات تے صبر کر کے وکھایا. اللہ اکبر, اپنے بابا دی وفات تے صبر کر کے وکھایا. بھکھاں دی اندر صبر کر کے زندگی بسر کیتی ہے. فاقے کٹ لے نے کئی دن نہیں کچھ لبا تے صبر دے نال اللہ دے کولوں مدد مانگ لئی ہے. ساڈے واسطے سبق ہے جے اسی سیداں نو ماننے ہاں, جے سیداں دی ساڈے دل دی اندر عزت ہے, سانو چاہیے سی انہاں دے نقش قدم تے چلن دی کوشش کریے. اللہ تے آؤ ذرا توجہ فرماؤ.
جدا نام فاطمہ ایک بار اچھی کہہ چھڑو ماشاءاللہ مسجد گونجاری چاہی دی ہے جدا نام فاطمہ حسنین دیو مائے جدا نام فاطمہ حسنین دیو مائے جو رحمتاں دی چھائے حسنین دیو مائے جو رحمتاں دی چھائے حسنین دیو مائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگو خود جان ہے محمد محمد دی جیڑی جائے جملہ بڑا پیارا جے سمجھ آیا جے جملہ بڑا پیارا جے محمد دی جیڑی جائے حسنین دی امائے محمد دی جیڑی جائے حسنین دی امائے ہر ایک نشان پڑیا زہرا دا پاک بلا ہر ایک نشان پڑیا زہرا دا پاک بلا پردہ نشی جو ہے انہاں عورتاں دی بلا جو امیر کاروائیں جو امیر کاروائیں حسنین دیو مائے سیدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا رب اکبر دی قسم جنتی عورتاں دی سردار رب نے بنا دیتا ہے عظمت نا نبی دی بیٹی زہرا علی دی بیوی زہرا حسنین دی اماں جان زہرا اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ساس محترمہ زہرا رضی اللہ تعالی عنہ میرے بھائی میرے برادر اینا دی عظمت اینا دی شان اے بیان کرنا ساڑھے تے فرض ہے تے اینا دی جتی دی خاک ساڑھیاں اکھاں دا سرما جیڑا اینا دی عزت نہیں کردا او کدی دنیا آخرت جو بولو کامیاب ہو سکدا کدی دنیا آخرت جو کامیاب نہیں ہو سکدا اللہ دے حضور دعائے اللہ میری تواڈی حاضری مقبول و منظور فرمائے اللہ تواڈا اونا اپنے دربار وچ مقبول و منظور فرمائے میرا بیان کرنا تسا احباب دا سننا اللہ دونوں نو سانو عمل کرن دی اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور امہات المومنین دے نقشہ قدم تے اللہ چلن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین